فرمایا حضرت عمر دی آل بیت نال کتنا محبت ہے. حضرت عمر دی جوان ایک روایت حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول مال آیا. حضرت عمر مال تقسیم کرنے پھرنا حضرت حسن تے حضرت حسین جدی نوجوان دے سردار بھی موجود ہیں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا کپڑے لوگوں دے اندر تقسیم کیتے سارے لوگوں کو دیتے. حضرت حسن تے حسین رہ گئے. حضرت عمر کو آکر لگے چاچا سب کپڑے نہیں دیتے. حضرت عمر نے فرمایا ایک کپڑے آمن میں توڑے واسطے خط لکھنا بحرین دے اندر توڑے واسطے آلہ پوشاکا منگونا پیا توڑے واسطے بہترین پوشاکا منگونا پیا. فرمایا اے عام لوگ میں تقسیم کی دینی تو ساشارہ دولے توڑے داد جوڑے منگونا پیا. حضرت عمر نے تقسیم تا کیتا لیکن اعلان فرما دیتا خبردار جب تک حضرت علی دے بیٹے جب تک نبی دے نواسے نویں سوٹ نہ پیسن ان وقت تک کوئی بندہ کپڑے سوا پاکے نہ آوے. فرمایا خط لکھیا بحرین دے وچوں آدھا قسم دے سوٹ منگوائے آدھا قسم دے کپڑے منگوائے. اللہ اکبر کبیرہ میرے حسن تے حسین کو دیتے والے جمعے دوتے اعلان فرمایا اور علی دے پتر نو لباس پاتے آگے نہ تو سونو کپڑے سوا پاکے آ سکتے. اتنا نبی دی آل بیت نال محبت اتنا نبی دی آل بیت نال پیارے. ایک روایت حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول مال آیا. فرمایا سارے نبی دے غلام اکٹھے ہو گئے سارے نبی دے یار اکٹھے ہو گئے. فرمایا اے لسٹ بنانا شروع کی گئی مختلف رائے پیش کیوں نے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا لکھو رجسٹر بن گیا فلاں یتیم ہے فلاں غریب ہے فلاں مسکین ہے. حضرت عمر نے فرمایا لوگوں میں مال خرچ کرنا چاہتا سب کروں پہلے میں نبی دے آل بیت نبی دے بیوے دے گھرانے دے اندر پجے ساتھ پاک دے اندر باقی مخلوق کو دے ساتھ